السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سامعین و ناظرین محتشم، یہ دوستی کے حوالے سے ایک پنجابی ربائی تو لکھا ہے کہ یار دا رشتہ ڈاڈا سونا اس دے نال بہاراں، یار دا رشتہ ڈاڈا سونا اس دے نال بہاراں، یار آمن تے ویڑے آندیاں خوشیاں بن قطاراں، تے یار یاراں دیاں باواں بندے اوکھے سوکھے ویڑے، یار یاراں دیاں باواں بندے اوکھے سوکھے ویڑے، وچھڑ جاون یار جنہاں دے رو رو کرن پکاراں۔ سامعین و ناظرین محتشم، یہ دوستی ایک بڑا مقدس رشتہ ہے۔ خداوند متعال ہمیں اچھے دوست عطا کرے اور پھر ان کے ساتھ دوستی کے منہ بولے رشتے کو نبھانے کی توفیق بخشے۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔